خود فرماندے نے کہ اگر پوری کائنات دے پوری دنیا دے آنسو اکٹھے کر دیتے جاننا حضرت آدم علیہ السلام دے آنسوں دے برابر نہیں ہو سکتے. اینا ہوئے نہیں. اور شیخ محقق عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ تعالیٰ نے آپ نے فرمایا کہ اتو تک کہ حضرت آدم علیہ السلام نے 300 سال تک آسمان نہیں دیکھا. ایک چھوٹی جی خطا دی وجہ تو شرمندگی دی وجہ تو آسمان دی طرف نظر نہیں اٹھائی. مسلمانہ آج سے شراب پی کے بے تھڑک ہو کے کہنے ہیں میں شراب پوری بوتل پی گیا, زنا کر کے آ جائیے نعوذ باللہ اسی فخر نہ اپنے دوستوں دے بیٹھ کے دسنے ہیں میں فلان جگہ تے زنا کیتا ہے. چوری کر لئیے تو اسی فخر نہ دسنے ہیں کہ میرے پیچھے پورا محلہ سی میں چوری کر کے آ گیا سی. ذرا اپنے باپ دی طرف بھی دیکھ مسلمانہ ایک چھوٹی جی خطا ہوئی تو 300 سال تک روندے رہے. اپنے گریبان دے وچ جھاک مسلمانہ اسی کس باپ دی بولی ہے سمجھا رہی ہے کہ نہیں. تو پھر حضرت جس ٹائم آپ روندے سننا جڑی گل توجہ کرنا, جس ٹائم روندے سن اکھاں وچ آنسو نکلدے سن, جس زمین تے آنسو گردا سی نا اللہ اتھے پیدا فرما دیتا سی. اچھی بات نہ کہ سبحان اللہ. اے جڑی اسی کھجور کھانا کھجور اے حضرت آدم علیہ السلام دی آنسو ہوئے. اے سندل دا تسی شربت پیندے کہ گرمیاں دے وچ بڑے مزے دے نال. اے سندل درخت جڑا ہے گا نا پودا, اے حضرت آدم علیہ السلام دی آنسو مبارک دے وچوں نکلے ہیں. اور زعفران زنجیل ایک درخت بوٹی دا نام ہے. اے پودے اللہ پاک نے حضرت آدم دے آنسو دے وچوں پیدا فرمائے. حضرت اماں حوا علیہ السلام جس ٹائم آپ روندیاں سن نا تے اللہ پاک نے انہاں دی اکھاں دے وچوں آنسو نکلے ہوئے زمین تے لونگ پیدا فرمائے. لونگ اسی مسالیاں دے وچ چاولاں دے وچ سالن دے وچ پائیدا. اور جائفل اے حضرت اماں حوا علیہ السلام دی اکھاں دے وچوں نکلے. آخری گل اینڈ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جس ٹائم آپ آرام فرما رہے سننا تے اماں حلیمہ سعدیہ نے جس وقت آپ نے اٹھایا, آپ کو بچہ نہ ملیا لیکن جس وقت مل گیا سفید کپڑے دے اندر اونی دا کپڑا سی جن دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے لپیٹیا سی, تھلے سبز رنگ دا ایک بچھونا سی. اور حضرت اماں حلیمہ سعدیہ نے جس وقت اپنی گود دے وچ میرے نبی نو لیا نا